سونے میرے آقا دیاں باتاں اچیاں، شب معراج ملاقاتاں اچیاں، کیا اعلیٰ رتبہ پایا سونے محمد نے، دکھیاں نو گل نال لایا سونے محمد نے، کعبے نو آن سجایا سونے محمد نے صلی اللہ ہو۔ ذرا گج بج کے درود پاک پڑھو صلی اللہ ہو۔ کعبے نو آن سجایا سونے محمد نے، دکھیاں نو گل نال لایا سونے محمد نے، سونے میرے آقا دیاں باتاں اچیاں، سونے میرے آقا دیاں باتاں اچیاں، شب معراج ملاقاتاں اچیاں، سونے میرے آقا دیاں باتاں اچیاں، شب معراج ملاقاتاں اچیاں، کیا اعلیٰ رتبہ پایا سونے محمد نے، دکھیاں نو گل نال لایا سونے محمد نے صلی اللہ علیہ وسلم، دیاں نمانیاں نو مار دیندے سن، بیٹیاں نمانیاں نو مار دیندے سن، انہاں بیچاریاں نو زندہ گاڑ دیندے سن، دیاں دا مان ودایا، دیاں دا مان ودایا سونے محمد نے، دکھیاں نو گل نال لایا سونے محمد نے، پتھراں نے آپ نو سلام کیتے نے، درختاں نے چل کے کلام کیتے نے، پتھراں نے سونے نو سلام کیتے نے، درختاں بھی چل کے کلام کیتے نے، پتھراں نو کلمہ پڑھایا سونے محمد نے صلی اللہ علیہ وسلم، پتھراں نو کلمہ پڑھایا سونے محمد نے، دکھیاں نو گل نال لایا سونے محمد نے، کعبے نو آن سجایا سونے محمد نے، گل آئیے سنا دینا چاہنا، امتی نبی دے ستوان والے ہو، داڑیاں کٹان تے منڈوان والے ہو، امتی نبی دے ستوان والے ہو، داڑیاں کٹان تے منڈوان والے ہو، انج نہیں پسند فرمایا سونے محمد نے صلی اللہ علیہ وسلم۔